کر یاد زمانہ صدیاں کہیں کوئی کار ہو تھی کر جائے چھڑو مرنا جگ دیا سجڑا تے او رب دے سجن تے مر جا کرے یاد زمانہ صدیاں تئیں کوئی کار ہو جی کر جائے دیو جی کئی کار کری رزق حلال ہاں صحیح جگ دیا سجنا تے او رب دے سجن تے مر جائیے رب دے سجن تے مرتے اج عہد کریے کہ اسی حلال رزق کھاواں کرو عہد وڈے جا کے بہنوں نوں دیاں گے انشاءاللہ وڈے جا کے دیاں نوں دیاں گے اور ساڈا ایمان جتھوں جتھوں سمجھدا ہے کہ ساڈے کول کسے رشتہ دار دا کسی دوست دا کسی سنگی دا کوئی حق ہے جن دے چکے اسی کان پیل ماری ونے ہیں وہ اسی نہیں ماراں گے ان دے حقوق ان